بسم اللہ الرحمن الرحیم وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم یہ ایکو بند کرو، انہوں سادہ چلاؤ، ڈبلنگ بند کرو، آواز کھولو۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون وقال النبی صلی اللہ علیہ وسلم من آذا علیا فقد آذانی من احب علیا فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ من ابغض علیا فقد ابغضنی۔ سامعین محترم، جلسہ پہلے نمبر تے تھانوں باہر رکھنا چاہیے، جے تساں جلسہ کرانا ہے نا تو پھر باہر کتے انتظام کرو، اے مولوی مارن والی گل ہے۔ باریاں تو ہاں فارمیلٹی واسطے رکھیاں نے چون نکراں چ پیان کے ویکھے کوئی تے چلو جنوری چ چلانیاں جے ہون نہیں چل۔ میں جدو اندر وڑیا نا تے منو تے اگوں نا آگ پئی، میں کتے آ گیا کہ میرا پسینہ پہلو ہی سارا پیج گیا۔ میں تو حضرت شاہ صاحب نے میرے ذمہ مضمون لگایا شان علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، اور میں انشاءاللہ تعالی کوشش کرانگا کہ تھوڑے وقت جو تھوڑے نہ زیادہ باتاں کر دیں۔ کوفے دی مسجد ہے، آج ڈائریکٹ ہی گل شروع ہونی۔ کوفے دی مسجد ہے، پیغمبر دے دو صحابی تشریف فرمان ہے، ایک دا نام ہے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی، اور دوسرے دا نام ہے حضرت سعید بن زید رضی اللہ تعالی۔ دوویں صحابی بڑے جلیل القدر، سعید بن زید وہ صحابی ہے جدا عشرہ مبشرہ چ 10واں نمبر ہے، جنہ دا نام لے کے نبی علیہ السلام نے جنت دی بشارت دی تھی۔ یہ دونوں صحابی کوفے دی اس مسجد دے اندر تشریف فرمان ہے جس مسجد دے اندر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ جمعہ پڑھان دے رہے اور امامت کروان دے رہے۔ ایک خارجی آیا ہے، انہیں جدو پیغمبر دے دعا صحابہ نو ویکھیا تے انہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو گالیاں دینیاں شروع کر دیتی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو جدو گالیاں دیتیاں، سعید بن زید اور حضرت مغیرہ بن شعبہ دا چہرہ جڑا ہے نا وہ غصے نہ سرخ ہو گیا۔ توجہ میرے بار رکھے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دا ایک قول بھی ہے کہ کئی لوگ میرنا محبت کرن دی وجہ تو جہنم دا بالن بنن گے تے بعض لوگ میرنا بغض رکھن دی وجہ تو جہنم دا بالن بنن گے، یعنی میری وجہ تو دو گروہ جہنم دا بالن بنن گے، ایک رافضی ایک خارجی۔ اور یہ حدیث بھی ہے، علامہ شوکانی دی ایک کتاب ہے در الصحابہ، در دا معنی ہوندا ہے موتی، عربی دے اندر کتاب ہے، انہاں باب بنے ہیں باب فضائل علی ابن ابی طالب۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دیاں راوی نے،
صبح صبح دا ٹائم ہے، حضرت فاطمہ کہندیاں نے میں چارپائی تے بیٹھی ہاں تے ابا جی تشریف لے آئے، سرانے والے پاسے حضرت علی بیٹھے نے، درمیان دے اندر آ کے نا، تسی توجہ میرے بار رکھو، نبی علیہ السلام بہ گئے، راوی کون ہے؟ حضرت فاطمہ، ادھر میرا ویکھو یار، حضرت فاطمہ تو زہرا راوی نے رضی اللہ تعالی۔ ابا جی بیٹھ گئے تو کہندے نے علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے، ایک رافضی ایک خارجی۔ رافضیاں نے حد تو زیادہ علی نہ محبت کی تھی، محبت چ غلو کی تھا کہ حضرت علی نو چک کے خدا دی سیٹ تے بٹھا دیتا۔ اینا توکل تھوڑا اپنے رب تے نہیں جنہ توکل جیڑا ہے نا رافضیاں دا حضرت علی تے وے۔ بلکہ اگلے دن ایک ذاکر سی وہ تقریر پیا کرے، انہیں اتھوں تک کفر بکیا کہ علی نے رب نو بنایا، معاذ اللہ، علی نہیں تے کچھ بھی نہیں، علی یہ تے 14 طبق نے سارا کچھ ہی۔ اتنا غلو کیتا جس طرح یہودیاں نے حضرت عیسیٰ علیہ السلام نہ بغض رکھیا ہے، اور عیسائیاں نے حضرت عیسیٰ نو چک کے اللہ دا بیٹا بنا دیتا ہے۔ انہوں نے محبت چ غلو کیتا، عیسائی غلو کرن دی وجہ تو جہنم چ جان گے، یہودی حضرت عیسیٰ نہ بغض رکھن دی وجہ تو جہنم دا بالن بن گئے۔ بیان ہی اس طرح جڑے رافضی نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال محبت کرن دی وجہ تو جہنم دا بالن بنن گے، چونکہ حضرت علی نے خود کیا آپ دا قول ہے کہ میرے نہ کئی لوگ محبت کرن دی وجہ تو جہنم چ جان گے۔ خارجی میرے نہ دشمنی رکھن دی وجہ تو، خارجیاں نے حضرت علی نے بغض رکھیا کیونکہ عبد الرحمن بن ملجم یا ملجم خارجی سی جنہیں حضرت علی نو شہید کی تھا۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نہ صلح کی تھی، 6 مہینے حضرت حسن دی خلافت رہی ہے، 6 مہینے، اور نبی علیہ السلام نے فرمایا سی کہ میرا بیٹا جڑا حسن ہے نا، یہ 2 عظیم گروہاں دے درمیان صلح کرائے گا۔ 2 عظیم گروہ کیڑے سن؟ ایک حضرت امیر معاویہ دا گروہ سی، دوجا حضرت حسن رضی اللہ تعالی عنہ دا گروہ سی۔ حضرت حسن اپنی خلافت تو دستبردار ہو کے انہوں نے حضرت امیر معاویہ نے صلح کی تھی۔ توجہ، آپ ہی بیعت نہیں کی تھی، حضرت حسین دے کولوں بھی امیر معاویہ دے ہاتھ تے بیعت کروائی ہے۔ حضرت حسن تے حضرت حسین نے حضرت امیر معاویہ دے ہاتھ تے بیعت کی تھی۔ ساڈے شیعہ دا یہ عقیدہ ہے کہ ساڈے امام سارے ہی معصوم نے، جنہیں امام نے نا 12 سارے ہی معصوم نے۔ معصوم دا معنی کی انہاں کو غلطی کدی ہوندی ہی نہیں۔ ساڈا یہ عقیدہ ہے کہ زمین دی دھرتی تے ایک کوئی ذات معصوم ہے، وہ صرف نبی دی ذات ہے اور کوئی معصوم نہیں۔ دنیا چ ایک ہستی نبی دی ذات ہے جدے کو گناہ سرزد نہیں ہوندا، معصوم صرف نبی دی ذات۔ انہاں دا عقیدہ ہے حضرت حسن تے حسین معصوم۔ میں کہا تھوڑے اپنے 2 اماماں نے حضرت امیر معاویہ دے ہاتھ تے بیعت کیتی ہے، تسی حضرت امیر معاویہ نو کیوں نہیں ماندے؟ آوا یعاوی معاویہ تن دا معنی ہوندا ہے جڑا کفر نو لوہے دے چنے چبائے انہوں عربی چ معاویہ آندے۔ اور حضرت معاویہ وہ شخصیت ہے جدے واسطے سب تو زیادہ نبی نے دعاواں کی تھیا، انیاں کسے صحابی واسطے آپ نے دعاواں نہیں کی تھیا جنیاں حضرت امیر معاویہ واسطے کی تھیا۔ تو بہرحال میرا ٹاپک نہیں، حضرت حسن نے صلح کی تھی، کوفے دے خارجیاں نے حضرت حسن نو زہر دے کے شہید کی تھا، پھر تو حضرت امیر معاویہ نے صلح کیوں کی تھی؟ حضرت حسن نو شہید کرنے والے خارجی، حضرت علی نو شہید کرنے والے خارجی، جلاؤ العیون چ ملا باقر مجلسی نے لکھے ہے، کشف الغمہ فی معرفت الائمہ چ بھی لکھے ہے کہ حضرت حسین نو مکے چوں 18,000 خط لکھ کے بلان والے وہ شیعہ خارجی
حضرت حسین دا خانوادہ کربلا دے میدان چ ذبح کرن والے خارجی، حضرت حسین دا سر کٹ کے تھال چ پا کے عبید اللہ بن زیاد دے سامنے پیش کرن والے خارجی، یہ خارجیاں نے ہی حضرت علی نو شہید کیتا ہے، اور 2 گروہ جہنم دا بالن بن گئے۔ حضرت سعید بن زیاد نے جدوں یہ کو سنیا کہ انہیں علی نو گالیاں کڈیاں، حضرت سعید بن زیاد آندے رہے گل سن، تینوں پتہ نہیں حضرت علی نبی دا صحابی نہیں، پیغمبر دا دماد بھی ہے، حسنین دا باپ بھی ہے، فاطمہ الزہرا دا شوہر بھی ہے، اور نبی نے حضرت علی دی تربیت خود کی تھی ہے، کیونکہ حضرت علی بچپن دے اندر ہی نبی علیہ السلام دے گھر آگے سن، پیغمبر نے کفالت کی تھی حضرت علی دی، یہ توجہ نہ گل سنو، اور حضرت علی دی تربیت کی تھی ہے نبی علیہ السلام نے، تو علی نو گالاں دے رہے ہیں، نبی دا ادنا جا صحابی مان نہیں تو علی نو گالاں پہ کھڑنا ہے، تو آقا نے فرمایا سی من سب علی فقد سبانی، جن نے میرے علی نو گالی دیتی انہیں منو محمد نو گالی دیتی، من آزا علی فقد آزانی، جن نے علی نو دکھ دیتا ہے انہیں منو محمد نو دکھ دیتا ہے، من ابغض علی فقد ابغضنی، جن نے علی نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا ہے، من احب علی فقد احبانی، جن نے علی نہ محبت کی تھی انہیں میں محمد نہ محبت کی تھی صلی اللہ ومن احبانی، جن نے میرے نہ محبت کی تھی فقد احب اللہ، انہیں اللہ نہ محبت کی تھی، تو علی نو گالاں دینا نبی دا تے ادنا جا صحابی مان نہیں۔ آپ نے فرمایا سی عمر نو دی عبادت ایک پلڑے چ، حضرت نو دی عمر کنی سی 1780 سال، البدایہ چ امام ابن کثیر نے لکھے 1780 سال، 950 سال نہیں، وہ تے تبلیغ دا عرصہ ہے، فرمایا 1780 سال دے نمازاں روزے حج زکات ساریاں نیکیاں ایک پلڑے چ، تے کھڑے کھڑے میرے علی دا میرے چہرے تے دیکھنا ایک پلڑے دے اندر، یعنی میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ، او عمر نو دی عبادت صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی، تو علی نو گالاں دے رہے ہیں۔ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شخصیت بچیاں دے وچوں سب تو پہلے جنہیں کلمہ پڑھے ہے وہ حضرت علی نے رضی اللہ تعالیٰ، اور اس واسطے قرآن نے کیا نا، فرمایا والسابقون الاولون اولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ والسابقون الاولون، سبقت لے جان والے جنہ سب تو پہلے اسلام قبول کیتا ہے مردان دے وچوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سب تو پہلے، بھائیا تھلے انہوں بڑھ کے تھلے با بھائیا، سب تو پہلے حضرت ابو بکر صدیق نے کلمہ پڑھے ہے، عورتان دے وچوں اماں جی ختیجۃ الکبریٰ نے کلمہ پڑھے ہے، حضرت غلامہ دے وچوں زید بن حارثہ نے پڑھے ہے، حضرت بلال بھی ابتدائی ایام چ مسلمان ہوئے نے، تے بچیاں دے وچوں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھے ہے، حضرت علی والسابقون الاولون چ بھی شامل نے، حضرت علی مہاجرین دے اندر بھی شامل نے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ آئیے اگے والانصار، انصاری کون نے؟ مدینے دے لوگ جنہاں مہاجران نو جگہ دیتی، اگے اللہ فرماندے نے والذین اتبعوہم بإحسان، فرمایا دنیا دے لوگوں او لوگ جنہاں نے انہاں دی پیروی کیتی ہے، اللہ دے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی ہے میرے تے راضی۔ آئیے ذرا غور کیجئے، وعد لہم جنات تجری تحت الانہار، اللہ فرماندے نے دنیا والے ہو میں جنت تیار کیتا ہے تے میں اپنے نبی دے صحابہ واسطے تیار کیتا ہے۔ وعد لہم، اللہ نے جنت بنائی سجائی میں نبی دے صحابہ واسطے، جنت دے بنان دا مقصد پیغمبر دے صحابہ نے، اور ہر صحابی جنتی ہے،
اللہ نے نا حضرت عبداللہ بن مسعود فرماندے نے آندے نے اللہ نے جھانکیا ہے لوکاں دے دلاں دے اندر جھانک کے ویکھیا اللہ نے جھانکیا ہے جننے لوگ ٹر گئے نے انہاں دے دلاں چ وی جھانکیا ہے اللہ اکبر کبیرہ آئیے ذرا غور کیجئے نا حضرت آقا علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن مسعود فرماندے نے ان اللہ نظر فی قلوب العباد فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا خیر قلوب العباد خیر قلوب العباد فاستفاہ لنفسہ فابتعثہ برسالتہ اللہ پاک فرماندے نے میں پوری کائنات دے بندیاں دے دلاں چ جھانکیا ہے جننے بندے ٹر گئے نے انہاں دے دلاں چ جڑے موجود نے انہاں دے دلاں چ جڑے قیامت تک آنے نے انہاں دے دلاں چ اللہ نے مینوں دل پسند آیا تے آمینہ دے لال محمد دا پسند آیا آمینہ دے لال دا تے میں چوکے کی کیتا میں انہوں اپنا رسول تے اپنا نبی بنا دیتا ہے اس تو بعد پھر اللہ نے ثم نظر فی قلوب العباد پھر میں لوکاں دے دلاں چ جھانکیا ہے تے اللہ فرماندے نے بعد قلب محمد صلی اللہ علیہ وسلم نبی دے دل تو بعد اللہ نے پھر میں پوری کائنات دے دلاں چ جھانکیا ہے تے جدوں میں جھانکیا پوری کائنات دے دلاں دے اندر فوجد قلب صحابہ خیر قلوب العباد فجعلهم وزراء نبیہ اللہ نے پھر مینوں پوری کائنات دے وچوں دل پسند آئے نے تے نبی دے صحابہ دے پسند آئے نے میں انہاں نوں چوک کے اپنے نبی دے وزیر بنا چھڈیا ہے نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ شیر پنجاب حافظ محمد یوسف پسروری صاحب امام حسن بصری فرماندے نے اولئک اصحاب محمد صلی اللہ علیہ وسلم کانوا ابر هذه الامت قلوبا واعمقها علما وفرمایا واقلها تکلفا قوم اختارهم الله عز وجل لصحبته نبيه واقامت دینه فتشبهوا باخلاقهم وطرائقهم فانهم كانوا ورب الكعبه على الهدى المستقيم دنیا والے او نبی دے صحابہ جڑے نے امت دے وچوں سب تو زیادہ نیک نے اچھی بولو سب تو زیادہ نیک نے علم دے لحاظ نہ سب تو زیادہ گہرے نے تکلف بہت کم کر دینے اللہ نے انہاں نو چن لیا اپنے نبی دی صحبت واسطے اور دین نو قائم کرن واسطے فتشبہوا باخلاقہم اور دنیا والے ہو اگر تساں کردار اپنانا ہے تے پیغمبر دے صحابہ دا اپناؤ تے اگے آندے نے لوگوں امام حسن بصری آندے نے فَإِنَّهُمْ كَانُوا وَرَبُّ الْقَعْبَةِ رب کعبہ دی قسمیں سارے دے سارے صحابی جڑے نے وہ ہدایت تے نے اور صراط مستقیم تے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اونا موتیاں دے وچوں ایک موتی نے حضرت علی دے بارے چ نبی علیہ السلام نے فرمایا سی علی جدے دل چ تیری محبت ہے وہ بندہ مومن ہے تے جدے دل چ تیرا پیار نہیں وہ بندہ منافق ہے غزوہ تبوک واسطے جگاں دے پیر چلے نے تے آپ نے فرمایا علی مدینے دے اندر تسی ہے بچیاں تے عورتاں دے کول رہو حضرت علی آندے نے محبوب جی تسی مینوں عورتاں دے بچیاں کو چھڈ کے ٹر چلے ہو میں لڑ نہیں سکدا فرمایا نہیں نہیں علی تیری میری مثال ایویں ویں جویں حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے تے اپنے بھائی ہارون نو قوم دے کول چھڈ گئے تو میرا بھائی ہے تیری میری مثال اس طرح جویں ہارون تے حضرت موسیٰ دی مثال سی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ذرا غور کیجئے توجہ میرے ول قرآن نے کیا رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں تے راضی ہے میرے تے راضی علی تے رب راضی ہے تے علی اپنے اللہ تے بولیا جنا
حضرت علی اللہ تے راضی ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جوان ہوئے تے ادھروں حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ جوان ہو گئیاں. فرمایا فاطمہ دا رشتہ لبنا تے میرے نبی نے انتخاب کنہ دا فرمایا حضرت ابو بکر صدیق تے حضرت عمر دا. فرمایا میری فاطمہ واسطے رشتہ لب کے آؤ. حضرت علی مدینے تو باہر اٹھ پہ چار دینے تے حضرت ابو بکر و عمر نے جا کے سلام لئی. فرمایا علی تیرا کی خیال ہے اگر تیرا رشتہ فاطمہ نہ ہو جائے, تیرا نکاح حضرت فاطمہ نہ ہو جائے. حضرت علی آدھے نے تو وڈی خوش قسمتی کی ہے. ادھروں دوویں ابو بکر و عمر نبی علیہ السلام کو آئے, محبوب جی اسی رشتہ لب آیا. فرمایا کدا انتخاب کیتا ہے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا انتخاب کیتا ہے. فرمایا علی نو بلاؤ. علی نو بلایا جاندا ہے. فرمایا علی تیرے کول حق مہر بنن واسطے کوئی چیز ہے؟ اللہ دے رسول کوئی نہیں, اے لوہے دی سرا اے میں پا کے تے لڑنا وا تے ایک تلوار ہے. آقا فرماندے نے علی اے لوہے دی سرا جا کے مدینے دے بازار چ ویچ آؤ. حضرت علی جاندے نے کوئی 50 درہم دیندا, کوئی 60, کوئی 70 دیندا. اسی دوران حضرت عثمان مل پیندے نے رضی اللہ تعالی. فرمایا علی کدھر آئے ہو؟ فرمایا عثمان جی میرا رشتہ فاطمہ نہ طے ہو گیا ہے تے میں اپنی زراعت تلوار ویچن واسطے آیا. حضرت عثمان کہندے نے علی کنے پیسے لینے نہیں؟ فرمایا جی اننے پیسے دیندے نے. تیری کتاب کشف الغمہ چ لکھیا ہے. حضرت عثمان نے اپنی جیب دے اندر ہاتھ پایا, 480 درہم نکل دینے. میرے عثمان نے 480 درہم علی نو دے دیتے. زراعت تلوار پھڑ لئی ہے, علی لے کے ٹر پے نے. پیچھو حضرت عثمان نے آواز ماری علی واپس آؤ. فرمایا درہم بھی لے جا, پیسے بھی لے جا تے تلوار بھی لے جا, زرا بھی لے جا. علی زرا پہن کے تلوار لے کے جہاد تو کرے گا تے اللہ ثواب عثمان نو دے گا. ہن تیری کتاب جو لکھیا ہے حضرت علی دا رشتہ طے کنے کیتا ہے؟ ابو بکر عمر نے. تے علی دے نکاح دے پیسے کنے لائے نے؟ حضرت عثمان نے. تے تو اجے بھی انہاں دے ایمان تے شک کرنا. اوے اگلی گل سنو. اگلی حضرت علی جدوں نکاح کرن واسطے مسجد نبوی چاہے تے ابو بکر و عمر نظر نہ آئے. آقا فرماندے نے علی اپنے نکاح دے گواہ لے کے نہیں آیا. علی دی طرفوں نکاح دے گواہ ابو بکر و عمر بنے اور فاطمہ دی طرفوں گواہ میرا عثمان بنے. شان علی المرتضی, شان صحابہ. اجے آندے ہو ابو بکر و عمر عثمان جڑے سن معاذ اللہ انہاں دا ایمان ہی کوئی نہیں سی. جے انہاں دا ایمان نہیں منے گا تے علی دا نکاح فاسق ہو جائے گا. بولو تے صحیح کی ہویا جی؟ کوئی گل دی سمجھ آ رہی جی؟ کوئی نہ. حضرت علی دا نکاح کدے نہ ہویا؟ حضرت فاطمہ رضی اللہ تعالی. اور اے ایسی جوڑی جدو حضرت فاطمہ دا ہاتھ علی دے ہاتھ نبی پاک نے پڑھایا نا تے نالے بھی کنج کیا فاطمہ میرا علی بڑا غریب ہی ہے دے کو کہ چیز دا مطالبہ نہ کری. تے نالے نہیں کیا کہ کل نو کوئی گل کرے تے منو دسی میرے نے بڑے مرید نے ٹھیک کر. نا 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 بلکہ ایک دفعہ فاطمہ ناراض ہو کے آ گئیاں اگے معمول دے مطابق آؤندیاں نے تے عصر ویلے ٹر جاندیاں نے. اج عصر دی نماز ہو گئی ہے تے آقا فرماندے نے فاطمہ گھر کیوں نہیں جاندی؟ فرمایا ابا جی میں علی نہ لڑ کے آئی ہاں. فرمایا ناراضگی کیوں ہوئی؟ حضرت علی آندے نے میں ابو جال دی بیٹی نہ شادی کرنا چاہنا. میرے پیغمبر نے گل سنی تے چپ کر گئے. حضرت علی نو لبن واسطے نکلے. میرے علی مسجد نبوی دے اندر لیٹے نے. آپ دی کمر دے اتے مٹی لگی ہے تے نبی علیہ السلام نے مٹی ویکھی تے آقا فرماندے نے قوم یا ابا تراب, او ابو تراب تاں تے اٹھ. حضرت علی نو اٹھے نے. فرمایا علی محمد دی بیٹی تے محمد دے دشمن دی بیٹی ایک گھر چ نہیں رہ سکدی.
دھیاں والے ہو، میرے پیغمبر نے آن کے فاطمہ نو کی کیا ہے؟ فرمایا فاطمہ تو علی نہ ناراض ہو کے آئی سیں، اگر اس حالت چ تو مر جاندی محمد نے تیرا جنازہ بھی نہیں سی پڑھانا۔ تے اسی کی کرنے آ تیرے 4-5 بھرا نہیں، جے کوئی گل کرے تے سانو دسی 5 بھرا کدے واسطے؟ کیوں جوائیاں نو کٹن واسطے؟ ساڈی حالت ویکھو نا، لیکن محمد نے اپنی بیٹی دی تربیت کیویں کی تھی؟ پوری زندگی گزر گئی، حضرت فاطمہ نے علی کو کسی چیز کا مطالبہ نہیں کیتا، اور حضرت علی نے فاطمہ دی زندگی دے اندر دوسری بیوی بھی نہیں کی تھی۔ ذرا غور کرو، فاطمہ دی زندگی، فاطمہ تو بعد آپ نے 9, 10, 11 بیویاں کیتیاں نے، گائے بگائے 18 بیٹیاں بیٹے سنا آپ نے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اتنا پیار، ایک دن نا علی نے پوری رات ایک یہودی دے باغاں نو پانی دیتا، انہیں سویرے کو چند کلو جوں دیتے مزدوری لیا کے پیسے گئے، اجے روٹی پک کے تیار ہوئی ہے تے باہر دروازہ کھڑکیا ہے، کون ہے بھائی؟ میں جی یتیم ہاں، بھوک لگی ہے۔ فرمایا حسن اور روٹی چک اس یتیم نو دے دے۔ دوسری روٹی پکی، پھر دوجا آ گیا ہے، میں جی جیل دا قیدی ہاں، مینوں بھوک بڑی لگی ہے، میں قید چوں رہا ہو کے آیا۔ حسن دوسری روٹی اس قیدی نو دے دے۔ اللہ اکبر کبیرہ، ایک تیسرا پھر روٹی پک دی ہے، اللہ اکبر، پھر دروازہ کھڑکدا ہے، تو کون ہے؟ میں مسکین ہاں، مینوں بھوک بڑی لگی ہے۔ وَيُطِعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ۔ دنیا دے لوگوں تیسری روٹی اس مسکین نو دے دیتی۔ اللہ اکبر، پچھو آٹا مک گیا ہے۔ فاطمہ آندیاں نے علی جی آٹا تے مک گیا ہے۔ فرمایا کوئی بات نہیں، اج علی دا گھرانہ روزہ رکھ کے ہی گزارا کر لوے گا۔ علی تے لوکاں نو دیندا سی، تو علی دے نام تے منگنا ہے؟ یہ چوانی منگن دیا ہے ہر دکان تے نال نعرہ مار دے علی ہم تیرے ہیں، جہنم کے لیے وہابی بتھیرے۔ پانگ پی کے نعرے مار دے، پانگ پی کے، چرس پی کے علی علی کر دے۔ اور میں کیا میری علی نا عقیدت ویکھ، میں مسجد چ وڑ کے وضو کر کے اسٹیج تے چڑھ کے حضرت علی دا نام لے رہا۔ ساڈی محبت ویکھ علی نا کتنی، تیرا علی نا پیار کی تو پانگ پینا، چرس پینا، علی علی کہنا۔ ہے جڑے ملنگ لگے پھر دینے، آیا کہ حضرت علی آج زندہ ہوندے نا ملنگاں دی خیر ہوندی۔ قیامت نو جدو جانا نا تے سارے ملنگ، نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو حضرت علی نے ویکھنے نا سارا قبراں دا تے ملنگاں دا چرسیاں پنگیاں دا مال میرے حل کدھر آ گیا؟ آپ نے فرمایا اللہ رسول ہے سارا مال میرے واسطے ہی رکھیا ہے، جنہ چرسیاں پنگیاں دا مال ہے میرے واسطے۔ اور میرے بھائی جاؤ، حضرت علی نے اپنی زندگی دے اندر جتھے پکی قبر نو ٹھان دا وقت آیا ہے، بتاں نو گران دا وقت آیا ہے، اوتھے حضرت علی نو نبی پاک نے بھیجیا ہے، علی فلانی جگہ تے بال بک بوتے یمن چ، انہوں جا کے ٹھا دے، پکیاں قبراں ٹھا دے، ایک گٹھ تو اتے کوئی قبر نظر نہ آئے، پکیاں قبراں علی ٹھان آیا ہے، بتاں نو ٹھان آیا ہے۔ میرا علی پکیاں قبراں بناندا نہیں، ٹھاندا ہے، بت پوجدا نہیں، بتاں نو مسمار کردا ہے۔ علی معاہد ہے، علی مشرک نہیں۔ اور تیری کتاب حیات القلوب چ لکھیا ہے کہ جنہاں نے حضرت علی نو یا علی مدد کیا سی نا، حضرت علی نے زندہ کٹ کے اگ چ سٹ کے جلا دیتے سن، تو ہم انہوں یا علی مدد آکھیا ہے؟ تیری کتاب دا حوالہ ہے، اگر حوالہ نہ دیا تو پوری زندگی اہل حدیث دے سٹیج تے نہیں آواں گا۔ آئیے ذرا غور کیجئے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کو نا ایک بندہ آ گیا،
کہنے لگا علی جی مینوں بھوک بڑی لگی ہے تے مینوں کچھ دیو. کی دیو؟ کچھ دیو. حضرت علی نے کہا حسن جا اپنی ماں نو کہو تیرے کو 6 روپیے نے 6 درہم تو اینو دے دے لے کیا. فاطمہ نو جا کے حضرت حسن نے کہا فاطمہ کہنے لگیاں اپنے بابا نو کہو تے میں گھر دا سودا صرف لیان واسطے 6 درہم رکھے. حضرت علی نو کہا حضرت علی نے فاطمہ نبی دی بیٹی ہو کے علی دی بیوی ہو کے آج رب تو توکل چھڑ دیتا ہی تے درہماں تے توکل رکھ لیا. 6 درہم اس منگن والے نو دے دیتے جڑا لین آیا ہے. اجے وہ گیا ہی ایک بندہ اونٹ لے کے آ گیا ہے. آندہ علی اونٹ لینا جے. حضرت علی آندے نے میرے کو پیسے نہیں میں تے اونٹ نہیں لے سکدا میرے کو پیسے نہیں. آندہ جی میں تھانوں ہی دین آیا 10 کنے پیسے لینے نہیں. آندہ میں 60 درہم لواں گا تھوڑے کو. کنے درہم؟ 60 درہم لواں گا تے اونٹ ویچ کے تسی منو پیسے دے دے آجے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اونٹ پھڑ کے بن لیا. اجے بنے آئیے دین والا دے کے اگے ہویا ہے. پیچھو ایک بندہ اور آ گیا اونٹ ویندہ ہے. علی جی اونٹ دینا جے. کہنے لگے اجے تو میں ہون لے آئیے اجے تو میں بنے آئیے تے جے کو 2-4 دن رکھا. کہنے لگا نہیں میں ہونے ہی لینا ہے. حضرت علی نے کنے پیسے دیں گا؟ آندہ جی میں 120 درہم دیا گا. 120 درہم دیا گا. حضرت علی نے لیا 120 درہم. وہ 60 جدے کو اٹھ لیا ہی انہوں دیتے تے 60 فاطمہ نو جا کے دیتے. فرمایا فاطمہ تو 6 نہیں سا دینی وے رب نے تینوں 60 دے چھڑے. 10 گنا دیتا کہ نہیں؟ وہ بولو اللہ دے راہ چ دیا کرو. حضرت علی سخاوت کر دے سن. حضرت علی سخی سی. حضرت علی منگن تے پنن والا علی نہیں سی. لوکاں دی دکاناں تو ٹھوٹے پھڑ کے چندہ کٹھا نہیں سی کردا. منگدا پندا نہیں سی. کسے قبر تے مجاور بن کے نہیں سی بیندا. جیڑا عقیدہ تھوڑا ہے جڑی اذان کہندے ہو اشہد ان علی ولی اللہ تے جڑا کلمہ پڑھ دے ہو 5 جزاں والا ایک کلمہ اپنی اذان اپنا مذہب حضرت علی کو لو ثابت کر دیو. میں اس ذاکر نو ایک پلے چ بٹھا کے او دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیاں تے میں مسلک اہل حدیث چھڑ دیاں. علی علی دے نعرے مارنا علی کو مسلک ثابت تے کرنا. یہ حضرت علی دا مسلک ہے جڑا تو اپنایا ہے. جڑے کڑے نے چھلے نے کالا لباس ہے یہ حضرت علی دا مسلک ہے. جڑا کلمہ تو پڑھنا ہے علی کو ثابت کر حسن کو ثابت کر حسین کو ثابت کر حضرت عقیل کو حضرت عباس کو ثابت کر. دیاؤ جس کتاب جو ثابت کریں گا اس کتاب نو ایک پلے چ رکھا گے او دے وزن دے برابر تے تول کے میں سونا دیاں. ماشاءاللہ بائی کہہ رہے ہیں بولتے نہیں وہ سمجھ آ رہی جے کوئی نہ آؤ تے صحیح. ہم تو مائل پہ کرم ہے کوئی سائل ہی نہیں. راہ دکھلائیں کسے کو راہ روے منزل ہی نہیں. یمن تے حملہ کیتا ہے علی نے. یمن فتح کیتا ہے. اسلام دا پرچم لہرایا. اوتھے بال بک بدھ دی پوجا ہوندی سی. حضرت علی نے انہوں توڑیا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ واپسی تے حاتم تائی دی بیٹی نو گرفتار کر کے آندا ہے. ادی دی بہن جدو جگاں دے پیر دے سامنے آئی نا مسجد نبوی چ تے حضرت علی نے انہوں گرفتار کر کے آندا تے سیرے دا ننگا سی تے نبی علیہ السلام نے دے سر تے اپنی کمبل پاک مزمل چادر دے دی. یہ خیمہ لگ گیا مسجد نبوی چ. جدو خیمہ لگ گیا اللہ اکبر اللہ بلال دی اذان سنی نبی دی زبان چو قرآن سنیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئی. ہاں دی اللہ رسول ہن تسی منو نا شام دے جنگل چ پہنچاؤ. میرا بھرا دی اوتھے چھڈ کے نا منو تے آپ شام دے جنگل چ بیٹھا ہے تے منو اودے کو پہنچاؤ نا تے میں جا کے انہوں کہاں کتھے لکدا پھرنا چھپدا پھرنا. کائنات دے سارے سکون تے رب نے محمد دیاں جتیاں چ رکھ چھڑے. آقا فرماندے نے صفاحہ ادھروں کو قافلہ آئے گا نا وہ دے نہ تینوں بھیج دیں. صفاحہ جڑی سی جوان بھی بڑی سی خوبصورت بھی بڑی سی تے چہرے تے نگاہ نہیں ٹیڑ دی. تے باپ کون ہے؟ حاتم تائی جڑا بہت بڑا سخی سی.
جگاں دے پیر نے قافلہ تیار کیتا ہے، یہی صفا کہندی ہے سونیا علی نو کہو مینوں شام دے جنگل چ چھڈ کے آئے کہ نہ اعتماد بول دے نہیں تا جنے ملنگ نے الو دے پٹھے ایتھوں کڑی کر دے اگلے دربار تے وچ اونے اودی لین دی آندا وی کرامت ہی ہے علی دا اے مسلک ہے۔ حضرت علی لے کے چلے جدو شام دے جنگل دے قریب پہنچ دے نے تے دوروں ادی ویندا اے جڑی سواری تے سوار ہے اے میری ماں جمی پین صفاہا لگ دی ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اس قافلے دے جرنیل نے مین ہیڈ نے آندا گوانڈی اپنی پین نو اتار دے تے آندا پینا باقی گلاں باچ کرانگے گلے شکوے باچ نے پر منو ایک گل دس دے ایڈے جوانا نہ سفر کر کے آئی ہیں تیریاں عزتاں بھی محفوظ نے کہ نہیں تے اینے دن مدینے رہ کے آئی ہیں اوتھے بھی تیری عزت محفوظ ہے کہ نہیں۔ یہ ہن کی آندی ہے ادی دی پین کی آندی ہے حاتم تائی دی بیٹی کی آندی ہے سن لو آندی ہے ویرا او عزتاں تے منو تیرے کر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں محمد دیاں جتیاں چو پا کے آئی ہیں۔ او حیا میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا تے آندی کی ہے سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نی آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑنگے ادھی پنی تک چادراں لٹکل تے گٹے دسن پے ننگے تے گل سن لو بیڑیاں دے تھاں کنڈے ٹنگے تے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں اور چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں اللہ اللہ متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل یہ لے گے سی مینوں لے آئے نہیں مینوں یہ ایڈے نہیں بولے بالے آنکھ چا اینا نہیں تکیا یہ ایڈے نہیں کرما والے وے ویرا تو کی اینا دیاں صفتاں سننا ویخ اینا دا چالا ویکھن والا ہی کو پیر اینا دا جدا نام محمد آلہ جگہ دے پیر فرما دے نے علی میرے وچوں ہیں میں علی وچوں ادھر میرے وال علی میرے وچوں ہیں میں علی دے وچوں ایک دن میرے پیغمبر ایک انصاری صحابی دے کر تشریف فرمانے باہر دروازہ کھڑکدا ہے فرمایا بھی جنہیں دروازہ کھڑکایا ہے انہوں جا کے جنت دی خوشخبری بھی دیا باہر جدوں گئے نا وہ صحابی انصاری باہر جاندا ہے دروازہ کھولدا ہے سامنے ابو بکر کھڑے نے فرمایا ابو بکر تینوں اللہ دے رسول جنت دی بشارت دے رہے نے پھر دروازہ کھڑکیا ہے اللہ اکبر کبیرہ ذرا غور کیجئے نا پھر دروازہ کھڑکیا ہے ادھر میرے وال ویکھو پھر دروازہ کھڑ گیا ویکھیا تے سامنے حضرت عمر بن خطاب کھڑے نے جگاں دے پیر فرماندے نے میرے پیغمبر نے ہاتھ چک لے عرشاں والیا میں محمد اپنے دل نال ہی نہ پیار کرنا جیڑا ہن دروازہ کھڑکائے او میرا علی ہوئے آندھنے جو تیجی دفعہ دروازہ کھڑ گیا تے ویکھیا تے سامنے واقعی علی کھڑے نے
ایک دن حضرت علی گزر رہے نے، آپ نے فرمایا بھی جنہیں جنتی ویکھنا ہو سامنے ویکھو۔ صحابہ نے کیا جدو نظر اٹھائی تو سامنے حضرت علی جا رہے نے، حضرت علی نو بھی نبی نے جنت دی بشارت دی رضی اللہ۔ اور حضرت علی دا عقیدہ نوٹ کرو اور نہیں چل دے رہن دے۔ اچھا ہاں جی ہوشیاری آدھے نے لا دیو۔ اللہ اکبر۔ تو میں بات کرنا چاہنا اللہ حضرت علی دے عقائد نہ بھی پیار نصیب فرمائے، اچھی کہو آمین۔ حضرت علی دا عقیدہ سنو، ادھر توجہ۔ اے تیسری رکعت جڑی اٹھ کے اسی رفع الیدین کرنے آ نا شاہ جی، تیسری رکعت جدو اتحیات تے بیٹھی دا تے تیجی چوٹھی دا نا تو پھر رفع الیدین کر دیو کہ نہیں؟ یہ تیسری رکعت دے اندر جڑی رفع الیدین ہے اس حدیث دے راوی حضرت علی المرتضی نے رضی اللہ تعالی عنہ۔ یہ مطلب ہے میرے علی نے پوری زندگی ایک رکوع بھی رفع الیدین کرن تو بغیر نہیں کیتا۔ علی دا عقیدہ، علی دی نماز اہل حدیث دے کول ہے، کدے کول ہے؟ اچھی بولو، اہل حدیث دے کول۔ جیڑی نماز تو پڑھنا ہے نا ہاتھ چھڑ کے، جیڑی نماز حنفی پڑھ دینے، یہ نماز علی نے نہیں پڑھی، بول دے نہیں حضرت علی نے نماز پڑھی نہیں۔ ایک دن نا حضرت علی رضی اللہ تعالیٰ نے سواری تے سوار لگے نا، رکاب چ پیر رکھیا تے مسکرائے۔ مسکران والا پوچھتا بھی علی مسکرائے کیوں ہو؟ فرمایا میں نبی پاک نو جدو سواری تے سوار ہوں ویکھیا اللہ دے رسول بھی مسکرائے سر، میں تاں مسکرایا۔ ذرا غور کیجئے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ صحابہ دا عقیدہ ویکھ لے، سارے صحابی حضرت علی نہ پیار کرن والے۔ آئیے غزوہ خیبر 9واں قلعہ 8 قلعے فتح ہو گئے نے، 9واں قلعہ فتح نہیں ہوندا، بڑے دن گزر گئے نے، رات دا ٹائم ہے، جگاں دے پیر نے اعلان کیتا ہے صبح میں جھنڈا انہوں دینا ہے جیڑا اللہ تے او دے رسول نہ پیار کردا ہے، اللہ تے او دا رسول جیڑا او دے نہ پیار کردا ہے، سویرے میں جھنڈا انہوں دینا ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے یار تسی میرے وال ویکھو، آندے نے ساری رات منوں بھی نیندر نہ پئی کہ جھنڈا سویرے شاید منوں مل جائے۔ حضرت ابو بکر آندے نے شاید جھنڈا منوں مل جائے۔ توجہ میرے وال رکھو، صبح دا ٹائم ہویا، آقا فرماندے نے این علی ابن ابی طالب، حضرت علی کتھے نے؟ محبوب جی انہاں دیاں اکھاں خراب نے۔ فرمایا علی نو بلاؤ نا، میرے پیغمبر نے علی دے اکھاں دے اندر اپنا لب پا دیتا ہے، اپنا تھک پا دیتا ہے۔ حضرت علی دیاں اکھاں ٹھیک ہو گئیاں۔ توجہ میرے ول کرے آجے، یہ او تھک کے جیڑا حضرت ابو بکر دی ایڑی تے لگدا ہے تے علی دیاں اکھاں تے لگدا ہے۔ حضرت علی آندے نے پوری زندگی گزر گئی، نبی دے تھک دی برکت نہیں ہے، پوری زندگی میریاں اکھیاں خراب نہیں ہوئیاں۔ اوے تھوک تے کوڑے کھوج بھی ڈگا ہے، آج تک مدینے تو جائیے نا بدر نو، میں اس خود دا پانی پیتا ہے، اس خود جس خود دا پانی کوڑا سی نا او دے نبی نے تھکیا سی، اپنی لب ڈالی، آج بھی اس خود دا پانی مٹھا ہے۔ 1400-1500 سال گزر گئے، نبی دے لب دی تاثیر دیکھیے۔ ایک ملنگ کہن لگا ویکھیا ہی علی دی اکھ تے لگا تے ابو بکر دی اڈی تے لگا، جو مقام اکھ تے اڈی دا ہے وہی مقام شان علی تے صدیق دا ہے۔ میں کہا ملنگا تو سمجھیا نہیں، بھنگ گھٹ پیا کر۔ علی دی اکھ تے تاں لایا، ابو بکر دی اڈی تے تاں لایا۔ ابو بکر میں تیری اڈی تے لب لا کے ٹر چلے، علی تیری اکھ تے لا کے ٹر جا۔ علی انہاں اکھاں نہ ابو بکر دے پیراں ول ویندا جائیں، جو صدیق کردا جائے تو بھی کردا جائے۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ ناصر مدنی صاحب نہیں ہو اسی تھوڑے واسطے چلا دیتا ہے، انہوں نے پتا ہی مدنی صاحب نے توا لانا ہے نہ ہون چلائے نے۔
آپ 5 منٹ ہوئے گئے ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਿਹਾ ਕੁਰਸੀ ਬਾਹਰ ਲੈ ਆਓ اچھا بیو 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 بھائی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ نوٹ کیجئے. عقیدہ توجہ میرے وال. نبی علیہ السلام آخری ایام دے اندر نے توجہ آخری ایام فوت ہون تو 2-3 دن پہلے دی گل لگا دسن. یار میرے وال ویکھو سارے بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ اور ادھر میرے وال ویکھو یار بیٹھو تھلے بیٹھو. توجہ ہے سارے دی. پھر میں گل کرنی. نبی علیہ السلام فوت ہون تو پہلے حضرت بلال آندے نے جیڑی پیتے مسجد نبوی چ کھل دی باری او دے نال منہ لگا کے آندے نے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ. اللہ دے رسول نماز دا ٹائم ہو گیا ہے. سارے صحابہ انتظار کر رہے ہیں. میرے پیغمبر علیہ السلام تے گشی تاری ہے بے ہوشی دا عالم ہے. آپ تے 7 مشکاں دا پانی پایا جاندا ہے. آپ نو ہوش آوندا ہے پھر بے ہوش ہو جاندے نے. صحابہ دیاں اکھاں اس پتی ول اس باری ول لگیاں نے کہ اللہ دے رسول آن تے سانو نماز پڑھان. پھر بلال آئے. اماں جی عائشہ فرماندیاں نے محبوب جی سارے صحابہ انتظار پہ کر دینے نماز پڑھان واسطے تسی نماز دا انتظار کر رہے نے. آقا فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس. میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے. کین کہہ دیو مرو ابا بکرین. یہ حدیث 27 مرتبہ امام بخاری نے آندی ہے صحیح بخاری چ. کنی مرتبہ یاد کر لو بھابیو یاد. ایک حدیث تے 27 باب بنے نے. مرو ابا بکرین فلیصلی. میں ان سوالے کرنا چاہنا جدو نبی علیہ السلام نے فرمایا سی کہ ابو بکر نو کہو نماز پڑھائے علی کتھے سی؟ علی دی خلافت اور امامت تے اعتراض کرنے والوں دسو علی کتھے سی؟ حسن کتھے سی؟ حسین کتھے سی؟ علی نے اعتراض کیتا ہے؟ بولو تے صحیح. نبی پاک نے فرمایا ابو بکر نو کہو نماز پڑھاؤ. علی نے اعتراض کیتا ہے. حضرت حسن حسین نے اعتراض کیتا ہے. حضرت عباس نے نبی دے چاچے عباس نے اعتراض کیتا ہے. حضرت عقیل نے نہیں اعتراض کیتا. علی اعتراض نہیں کرتا. تو کون ہے ابو بکر دی امامت خلافت تے اعتراض کرنے والا؟ ہاں اعتراض کیتا ہے میری ماں عائشہ نے کیتا ہے رضی اللہ تعالی. میں کہنا اعتراض کیتا نہیں رب نے آپ کروایا ہے تاکہ گل پکی ہو جائے. پھر ایک دفعہ نہیں 3 دفعہ کروایا. اما عائشہ نے کیا اللہ دے رسول میرے باپ ابو بکر نو نہ کہو انہاں دا دل نرم ہے تواڈے مصلے تے کھلوتا ہے. عمر نو کہہ دیو. فرمایا عائشہ نہیں مرو ابا بکر فلیصلی بالناس. پھر اما عائشہ نے کیا عمر نو کہہ دیو. پھر کیا پھر فرمایا نہیں عائشہ مرو ابا بکر فلیصلی. فرمایا اللہ دے رسول عمر نو کہہ دیو. فرمایا عائشہ میں نہیں کہہ رہا یا اللہ والمومنون الا ابا بکر. عرش دا رب بھی انکار کر رہا زمین دے مومن بھی انکار کر رہے نے. رب نو بھی میرے مسلے تے صدیق تو علاوہ دوجا وارا نہیں کھاندا. کسے مومن نو بھی میرے مسلے تے صدیق تو علاوہ دوجا وارا نہیں کھاندا. ہن میں سوال کرنا کیمرے لگے نے. ایک حدیث صرف ایک حدیث 2 4 5 10 دی گل نہیں صرف ایک حدیث دے ذخیرے چو کو مائدہ لال وخا دے کہ حضرت علی نے ابو بکر دی امامت اور خلافت تے اعتراض کیتا ہے. رب کبریا دی قسم کھا کے کہنا میں اس ذاکر نو اپنی گاڑی انعام چ دے دیا. اللہ اکبر ماشاءاللہ ماشاءاللہ. صرف ایک حدیث 2 4 دی گل نہیں کہ حضرت علی نے رضی اللہ تعالی ابو بکر دی امامت اور خلافت تے اعتراض کیتا ہوئے. حضرت عمر دی 4 پائی پئی ہے تے حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں کھڑا تے میرے کندھے دے پیچھے آن کے ایک بندے نے ہاتھ رکھیا تے حضرت عمر دی میت پئی ہے تے آندا ہے وہ بندے نے جو کندھے تے ہاتھ رکھیا نا تو کہندا ساری زندگی میں نبی دی زبان چوں ہی سندا رہا
ابو بکر و عمر میں اوتھے گئے, ابو بکر و عمر نے میں اوتھے صلح کرائی, ابو بکر و عمر میں اوتھے فلاں جگہ دے بیٹھے. نبی دی زبان دا تقیہ کلام سی, آپ دی زبان تے ابو بکر و عمر چڑھیا سی. حضرت عبداللہ بن عباس فرماتے نے پیچھے مڑ کے ویکھیا تو حضرت علی سن رضی اللہ تعالیٰ. محمد بن حنفیہ نے پوچھیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ, ابا جی زمین دی دھرتی تے نبی تو بعد سب تو افضل کون ہے؟ فرمایا ابو بکر. سبحان اللہ. فرمایا ابا جی ابو بکر تو بعد, فرمایا پھر عمر ہے, فرمایا عمر تو بعد, فرمایا پتر عثمان ہے. کون ہے؟ عثمان. یہ آندہ نہیں دما دم مسکل اندر علی دا پہلا نمبر. آندے نے کہ نہیں, بول لو. علی کو خلافت کھوئی گئی, علی کو خلافت کھوئی گئی. حضرت انس فرماندے نے آخری ایام نے آقا فرماندے نے عائشہ اے ذرا باری دا پردہ پراں تے کر, میں ویکھا کون صدیق دے پیچھے نماز نہیں پڑھدا. سبحان اللہ. نبی علیہ السلام مسکرائے, علی دی ابو بکر دی امامت ویکھ کے, صحابہ دا جمع غفیر ویکھ کے. حضرت انس نے میں ٹوٹیاں والی جگہ تے کھڑا تے نبی علیہ السلام مسکرائے. نبی دے دند ایویں لگے, آپ جدوں مسکرائے آپ دے دانت ایویں لگے جویں قرآن دا ورقہ ہوندا ہے. حضرت علی دا کوئی اختلاف ابو بکر دے نال نہیں سی. اگر اختلاف سی تے پھر 2.5 سال تک علی نے نمازاں کتے پڑھیاں دسو؟ اور تھوڑی مسیتے کو بابا ناراض ہوئے تے ہی سارے آنے بھائی مولوی صاحب نماز پھر پڑھا ہے, پہلو حاجی صاحب نو راضی کرو. ایتھے بابا ناراض ہو جائے تو مسلح تے نہیں کھلون دینا. حضرت علی تے مکے مدینے دا چیف جسٹس سی, حضرت علی نے ابو بکر دے پیچھے ایک نماز نہیں پڑھی, ثابت کرو. 2.5 سال تک ابو بکر دے پیچھے نمازاں پڑھیاں علی نے, علی چیف جسٹس. 10 سال تک حضرت عمر دے پیچھے نمازاں پڑھیاں, حضرت علی چیف جسٹس. 12 سال تک حضرت عثمان دے پیچھے نمازاں پڑھیاں, علی چیف جسٹس. ایک کنے سال دیاں نمازاں بندیاں نے؟ 24-25 سال دیاں نمازاں بندیاں نے. اگر حضرت علی دا اختلاف سی ابو بکر عمر عثمان نا, منو 10 پھر 25 سال دیاں نمازاں کتھے سٹے گا؟ وہ سمجھ آ رہی ہے کہ کوئی نہ؟ اور اگلی بات سنو, فاطمہ دی زندگی چ حضرت علی نے کوئی دوسری بیوی نہیں کی. حضرت فاطمہ تو بعد بیویاں کی. بیٹا پیدا ہویا, کہ تیریاں 11 کتاباں دا حوالہ ہے, 11 ایک دو نہیں, 12ویں کتاب بھی غائب, 12واں امام بھی غائب. حضرت علامہ شہید نے شیعہ و اہل بیت چ حوالہ لکھیا ہے, لکھ کے دیتا ہے. حضرت علی دے کر بیٹا پیدا ہویا, نام کی رکھیا ہے محمد, نبی پاک دے نام تے, آقا دے نام تے بیٹے دا نام رکھیا. دوسرا بیٹا پیدا ہویا حضرت حسن دوڑے دوڑے آئے. بابا جی اللہ نے بھائی دیتا ہے, نام کی رکھنا ہے؟ حضرت علی آندے نے بیٹے حسن, محمد تو بعد زمین دی دھرتی تے عظمت دا مالک ہے, ابو بکر ہی ہے. اور روسیا ہو, علی دا عقیدہ نوٹ کرو, اور علی دی محبت ابو بکر عمر نہ نوٹ کرو. کیوں لوکاں دے عقائد دا بیڑا گرک کر دے. پھر بیٹا پیدا ہوا تیسرا حضرت حسن دورے. ابا جی نام فرمایا ابو بکر تو بعد عظمت دا مالک ہے, عمر ہی ہے. خدا نام کی رکھیا ہے عمر. چوتھا بیٹا پیدا ہوا, نام رکھیا عثمان. پنجواں بیٹا پیدا ہویا, نام ہوتا رکھیا عباس, چاچا دے نام. پوچھنے والے نے پوچھے علی چاچا بعد بیگانے پہلے, مراد یہ چاچا بعد ابو بکر عمر پہلے. حضرت علی آندے نے جنہاں نو رب نے اگے کیتا ہوئے انہاں نو علی کیویں پیچھے کر سکدا ہے؟ حسن دی شادی ہوئی, بیٹا پیدا ہویا. ابا جی نام فرمایا ابو بکر, پھر بیٹا پیدا فرمایا نام عمر, پھر بیٹا نام عثمان. حسین دے کر بیٹا پیدا ہویا, ابا جی نام فرمایا ابو بکر. ابا جی بھتیجے دا نام ہی ابو بکر, بھائی دا نام ہی ابو بکر, بیٹے دا نام ہی ابو بکر. فرمایا حسین میں چاہنا جس گھر چلی داخل ہوئے اگے ابو بکر کھیلتا نظر آئے. کائنات دے اندر وکھاؤ تے صحیح.
کہ تھوڑے رولے نے انہاں دا کوئی رولا نہیں سی رحماؤ بینہم تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ وہ حلقہ یاراں تو بریشم کی طرح نرم رسم حق و باطل ہو تو فولاد ہے مومن پیغمبر دے سارے صحابہ رحماؤ بینہم کربلا دے شہداء دا ذکر کر دے کربلا دے میدان دے اندر سب تو پہلے جنہیں جان دیتی ہے وہ دا نام ابو بکر بن علی ہے دوجے نمبر تے جرا شہید ہویا وہ دا نام عمر بن علی ہے تیسرے نمبر تے عثمان بن علی چوتھے نمبر تے ابو بکر بن حسن پنجویں نمبر تے عمر بن حسن عثمان بن حسن ستویں نمبر تے ابو بکر بن حسین عمر بن حسین عثمان بن حسین اور شہداء کربلا دا ذکر کر دے ہو ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کر دے جاؤ جتھے حضرت حسین دی قبر ہے نا وہ دے سجے کبے دو قبران جنہاں نو علی اکبر تے علی اصغر کیا جائے آدھے نے علی اکبر تو مراد ابو بکر ہے علی اصغر تو مراد عمر فاروق اوتھے بھی حسن دے سجے کبے عمر و فاروق ستے نے تے روضہ رسول دے اندر حسین دے نانے دے کول بھی ابو بکر و عمر ہی ستے نے کائنات دے اندر کو کھاؤ تے سے میرے بھائی حضرت ابو بکر نے نبی دی زندگی جے 17 نمازاں پڑھائیاں اور میں گالے عموماً کرنا ہونا جدو اقصا دی مسجد سے جبریل نے نبی نو پھڑ کے مسلے تے کھڑا کیتا ہے نا کسے نبی دی جرت نہیں نبی نو پیچھے کر جائے تے ابو بکر نو نبی نے پھڑ کے اپنے مسلے تے کھڑا کیتا ہے کسے صحابی دی جرت نہیں ابو بکر نو پیچھے کر جائے اس واسطے علی دا عقیدہ نوٹ کیجئے حضرت علی نے صبح چنڈا کنے دیتا ہے حضرت علی نو او غزوہ خیبر مرحب تلوار ماری جسم دو ٹکرے کر دیتا ہے مرحب دی بڑی تو مسیح کہندا ہی میرا نام مرحب ہے حضرت علی نے میری ماں نے میرا نام شیر رکھے شیر انہیں تلوار ماری علی نے روکے علی دی تلوار نو پھر کون روکے وہ پتا جے نا غزوہ خندق فتح ہویا عمر بن عبد ود آیا کہ نہیں مقابلے بولو انہیں پکاریا ہاں بھائی عمر کتے فرمایا نہیں جانا ابو بکر فرمایا نہیں جانا اینڈ تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے سر تے میرے نبی نے اپنی پاگ بنی حضرت علی خندق چوتر دینے فرمایا علی جا کے انہیں اسلام دی دعوت دینی ہے حضرت علی سامنے آمنے سامنے ہوئے اے عمر بن عبد ود جڑا ہے حضرت علی نو ویکھ کے مسکرائی جا رہا ہے حضرت علی دا قد چھوٹا ہے عمر دا قد بڑا بڑا ہے یہ بہت بڑا جنگجو آدمی ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہندا ہے اللہ اکبر کبیرہ علی اپنا عقیدہ چھڑ دے فرمایا تو چھڑ دے فرمایا واپس چلا جا فرمایا میں نہیں جانا عمر نو حضرت علی آندے نے تو واپس چلا جا عمر کہندا ہے علی میں واپس جاواں گا منو مکے دیاں عورتاں تانے دین گیاں علی کو ڈر کے واپس آ گئے ہیں حضرت علی آندے نے عمر کان کھول کے سن لے میں بھی واپس نہیں جانا کیوں فرمایا اگر علی واپس جائے گا جنت دیاں حوراں تانے دین گیاں عمر نے وار کیتا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ پیشانی دے ہوتے اس طرح تلوار لگ دیئے پھر حضرت علی نے تلوار کیتا ہے علی آندے نے اے عمر میں دو بندے آنا نہیں لڑنے واسطے آیا اسلام جو کافر نو دھوکا دینا جائز ہے انہیں جلدی نہ پیچھے ویکھا ماری تلوار سر قلم کر کے پرا ماریا وہابیاں نے صحابیاں نے نعرہ مار دیتا اللہ اکبر غزوہ خندق فاتح کون حضرت علی قلعہ خیبر دا فاتح کون حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شام دے وچوں نے قافلہ آیا مدینے چ تاجر آئے انہاں کیا جنہیں مرحب تے عمر بن عبد ود نو ماریا علی نو تے ملی ہے انہاں ایک صحابی نے پوچھا بھی علی کتھے ملے گا انہاں کیا اوتھے کانیاں دی ایک چھبر جی پئی تے تھلے بیٹھا علی حضرت علی ہوئے گا انہاں آن کے ویکھیا نا تے حضرت علی سکے ٹکر پانی جی ڈوب ڈوب کے کھان رہے وہ واپس گئے اس بندے نو آندے نے بھائی اس علی نو ملنا ہے جنہیں مرب نو ماریا عمر بن عبد ود نو اونوں ملنا ہے وہ تے کوئی بندہ سکے ٹکر کھان رہے انہوں نے کہا میرے نال آؤ یہی علی ہے
آئیے ذرا غور کی. حضرت علی فرمایا ہی علی نے انہاں سمجھیا کو علی جن نے مرب نو ماریا عمر بن عبد ود نو ماریا وہ کوئی یخنی یخنی پیندا ہوئے گا دیسی مرغے چنگا جوان ہوئے گا کڑیل. وہ ویکھ کے کہنے لگے علی جی تُہی تے سکے ٹکر پانی جے ڈوب ڈوب کے کھاندے ہو مرب نو کیویں مار رہے ہیں. تے حضرت علی آندے نے ایتھے جان دا مسئلہ ہے اتھے ایمان دا مسئلہ ہے. اتھے ساڈی جان نہیں لڑدی ساڈا ایمان لڑدا ہے. کیا بات ہے. جدو ایمان سامنے آئے پھر مرب کی ہے عمر بن عبد ود کی ہزاراں لکھاں بھی آن علی انہاں نو اس طرح وچھائے گا جویں صفا وچھائی دی ہے. حضرت علی دلیر حضرت علی شیر خدا اسد اللہ دا لقب ملی ہے. میرے بھائی آئیے اپنی سیرت اپنی نماز حضرت علی قرآن دے قاری نے قرآن دے حافظ نے صرف ناب نو ایجاد کرنے والے حضرت علی نے تے جنہیں ملنگ نے الو دے پٹھے کہے نو قرآن ہوندے بولو جنہیں آندے نے علی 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 ہم تیرے ہیں انہاں کو قرآن سنو کو ہوندے انہاں کو مشک گوڑے گوڑے ہوندی ہے الو دے پٹھے نے لکوں بھی لایا گلوں بھی لایا. یہ جڑا لکوں گلوں لائی پھردا ہے نو ولی آنا ہے ساڈی ننگے سر تے نو نماز بھی وارا نہیں کھاندی ائی ننگے سر نماز وہ انہاں دی کونی ہوئی کوئی بھی ادھر سارا کچھ لکوں گلوں لائی پھردا ہے اینو ولی آنا ہے جدی رجسٹریشن قرآن کرے رحمان کرے اس ولی دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے. جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اس نو ولی آخ دائے. ولی او نہیں ہندا جو تومبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہی رگاوے مرزا تے صحبہ جنوں حال پاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندہ رزق پاک اللہ ولی نو کھواندا. ولی او نہیں ہندا جو تومبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہی رگاوے مرزا تے صحبہ جنوں حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دے نے ولی نہیں بدماش جگ دے نے ولی او نہیں ہندا جو پنگاں کٹاوے نشا پی کے تر دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندہ رزق پاک اللہ ولی نو کھواندا. ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندہ نہیں رندہ نہ پاؤندہ تمالا موڑے رکھ ڈنڈا ولی کولو ہندہ نہیں کوئی کم مندہ ولی دن رات اندر عبادت لگاندہ ولی ویکھیاں خدا یاد آؤندہ. واخر دعوانا آج دے پروگرام دی ریکارڈنگ توانو ربانی آفیشل نیو یوٹیوب چینل تو مل جائے گی. تمام دوست احباب اس چینل نو سبسکرائب بھی کرو اور اے تواڈا اپنا ربانی آفیشل چینل ہے تاکہ انہاں دے دین دیاں پروگرام دیاں ویڈیوز تقریباً پوری دنیا دی اندر جان جنہ تسی ویکھو گے جنہ شیئر کرو گے سبسکرائب کرو گے اونا زیادہ چینل نو پروموٹ ہوئے گا. تسی سارے احباب مل جل کے اس چینل نو پروموٹ کرو. جزاک اللہ خیر.